مجھے ذرا توجہ کری مجھے سنگت میدان دے وچ کوئی ہاتھ وی کہنی اذان بھرا یار میری تیرے نال ملاقات کی رہی نہیں تھی میں تے کو بہوں اچھا بندہ سمجھدا ہاں ہن تو آدا بیٹھے یار میں بے گناہ ہاں میرے دے وچ کوئی قصور کہنی میں کو ابے مندے کڈھن سوشل میڈیا دے اوتے کہ اذان کو ساتھ بھی ہے ایک بندے ہن نال ایک چوہے دا ریپ کیتے نے تے سنگت میدان دے وچ کوئی ہاتھ وی کہنی میں کو بابا سویرے نیوز جر ویلے انہیں ڈٹھیے میں کو نہ گالیں کڈھن مندے کڈھن میں اڈو گرو نکل آیا تے بھیرا ابا مندے تے کٹ دے وڈے کہیں کو غلط راستے نال چلن دا نہیں آ دے وڈے جیری گال آ دین چنگے آ دین اے ہک تے گندا کیڑا ہے ٹک ٹاک دا اساں ٹک ٹاک دے چکرن وچ پے پے اساں دے اساں مشہور تھیوں اساں تے چلو غریب ہیں اساں دے یار تھا کوئی فیم ملے کوئی پیسہ شیسا کمے سوں کوئی پیسے دے چکرن وچ تے کو کچھ دی کمی تے کنا یار تے کو بہار شہری تھی ہے تے ہن لڑکی وی کو تو کیڑا او آ دی میں مشہور تھی میں کو فالو کرو تے ایک کام کرو او کام My name is Arabella, the spicy travel girl, and I am currently exploring Fort Monroe with Azan, and we're having an amazing time. And please follow my Instagram page and inade page ko Instagram ko har che ko like follow kare so mehmanan sare aaye vadan bade dur Germany ko lo maida inde vich koi hath vi kani Arabella jehri aayi vadi aayi o mero tahu aayi jo hun ko thoda famous hon da shauk aa ہوں میں کو آکھے جو میرے انسٹاگرام میں ان کو فالو کروا دے وہ بلا میرے دوستان او تو ہیں جیرے ان کو کتی ودن ٹور گائیڈر ہیں میں انہیں دے نال مل کنے مطلب مہمان نوازی کرنا رہ گیا میں انہیں دے ہوتے ہیں جتھا بھی انہیں آکھے میں بہن گن میں کو کوئی پتہ کہنا انہیں دے کیا سین ہے کیا چکر ہے کیا کہانی ہے تے ہوں اگر تو بے گناہ ہے تو ابھی بے گناہی پیش کر اساں بھرا تیرے نال ہے پہلے آپ کو کیسا لگا ہمارا پاکستان زبردست ہے